اج پوچھنا میرے بھراواں کولوں ماں ٹر گئی ہے چارپائی دے کول کھلو کے پتر بھی روندے رہ گئے نے پوترے روندے رہ گئے نے ہائے ماں تیری جگہ اسی چلے جاندے تو بچ جاندی لیکن میریا سجنا مردہ کوئی نہیں نال کسے نہیں جانا ساڑا روز دا کم میں اساں کئی باری ویکھیا ہے کسے دا بھرا چلا جائے بھرا مانو روندیاں ویکھیا ہے کسے دا پیو ٹر جائے پترا نو روندیاں ویکھیا ہے کسے دی ماں چلی جائے دیاں نو روندیاں ویکھیا ہے او میری یہ بہنیں کیوں پئی روندی ہیں مولوی صاحب ماں ٹر گئی ہے دیاں دے پے کے ماں پیو نل ہوندے نے اے دیاں دیاں بارہ مونا ہونیاں دی مونا چودھری برادران بہنا ہی نے جی بہنا ہے نہیں قدر کرے ہو بھائی ماں لگی گئی نہیں تو قدر کرے ہو بہنا نہیں حضرت میاں صاحب بولے تو اڈی نظر پیا کرنے میاں صاحب کہندے نے سیاں نال میں کھیڑن گئیاں اجنانیاں ماما لگیاں وجن انہاں دھیاں دے پے کے مک جاندے نے حضرت رومی کشمیر کہندے نے سیاں نال میں کھیڑن گئیاں تے بھاج پئیاں سب ونگاں اوے ماں ہوندی تے ہور چڑھاندی تے باپ کولوں کیویں منگا ماں ہوندی اجنا دیاں ماں ٹر جان اوے بھراوو جتنے بھی بھرا بیٹھی ہوئے ہو دیاں دیکھو کہ پے کے ماں پیو نل ہوندے نے ساریاں باہرہ ماں نل ہوندیاں نے دھیاں نو کوئی ٹھڈا لگے سٹ لگے آکے ماں نل گل کر دیاں نے حضرت رومی کشمیر بولے آپ کہندے نے عیداں تے شبراتاں آئیاں تے سب لوگ گھرانو آئے پر او مڑ کے نہیں آئے محمد او چودھری ساجد او چودھری منصب او چودھری برادران اے جتنا مرضی کوشش کر لو لیکن ماں مڑ کے کوئی نہیں آنا میاں صاحب کہندے نے او مڑ کے نہیں آئے محمد اے جڑے ہتھیں آپی دفنا اے باپ مرے سر ننگا ہوئے تے بھرا مرن کنڈ خالی ماما باجے محمد بخیشا تے کون کرے رکھوالی ماں جیا دردی نہ دنیا تے کوئی اے تے اوئی جان دائے ماں جدی موئی تے قدر پچھ ماں دی جا اس کولوں او جنہیں مانی ٹھڑی شانائی صدا رویں دکھاں دی دپاں تے سڑدا جدے سر تے صدیقی مان آئی چودھری برادران تو انہوں بھی اپنی ماں دا بڑا دکھے لیکن محرم دا مہینے میں اس ماں دی گل کرن لگا ماں جڑے حسنین دی ماں میں ذرا کہہ دیو سبحان اللہ اللہ کرے بی بی پاک نے صدقے اللہ توڑی والدانی بخشش کرے جی سنیو میرے امام علی مقام جدو مدینے تو نکلن لگے میرے امام علی مقام اپنی ماں دی قبر تے گئے او ماں اے سود شریف والیو سنیو نہ کیڑی ماں سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ فقیہ محدثہ معلمہ سیدہ خاتون جنت سیدہ فاطمہ الزہرا حسنین دی ماں
کون فاطمہ جڑی کملی والے دے سامنے آ جائے میرا نبی بھی دھی واسطے کھلو جائے سیدہ کہن بابا انج نہ کیتا کرو نا کدے پیو بھی دھیاں واسطے کھلوتے نے میرے کریم نبی متھا چم کے فرمان او میری یہ دھیے فاطمہ تو تیو شانہ والی ہیں جدا رب دے فرشتے بھی حیا کر دے نے کون فاطمہ کون فاطمہ اللہ کرے توڑی والدہ واسطے اے جملے ذریعہ نجات بن جان کون فاطمہ جڑی قیامت والے دن اللہ دی عدالت جائے گی آواز آئے گی لوگو اپنیاں نظرہ جھکا لو رسول اللہ دی بیٹی آ رہی ہے رسول دی بیٹی آ رہی ہے کون فاطمہ آئے اپنی ماں دی قبر تے گئے میرے امام نے کیا ماں ویکھنا کون آئے او حسین آئے جدے سر نو درد ہوئے بے قرار ہو جاؤ اے ماں او حسین آئے جنہوں عید تے کپڑیاں دی ضرورت پہ جائے ماں جنت وچو جوڑے منگوا دے وہ اے ماں او حسین آئے جنہیں عید والے دن زد کرنی اے اماں لوگ عیدگاہ وال سواریاں تے جا رہے نے میں بھی سواری تے جانے کریم نبی آ گئے رسول اللہ نے کیا فاطمہ حسین کیوں روندہ پیے بابا حسین کہندے میں سواری تے جانے سواری کوئی نہیں میرے نبی نے کہنا آ میری دھی دیا پترا میریاں موڈیاں تے سوار ہو جا میریاں زلفانوں مہارا بنا لے اے ماں حسین آئے تے کہن والا پیا کہندے یارو جپی مار کے ماں دی قبر تے شاہ امام حسین پکار دائے میرا بولیا چالیا معاف کرنا اے سلام ہن آخری وار دائے اے ماں ممالیو جملے سنیو اے ماں تیری گود اندر لکھاں سکھ پائے ہن دکھاں دا بھار پیا مار دائے میرے خون دی دین نو لوڑ پہ گئی تائیوں کربلا کسد سوار دائے اللہ تکو نا اپنے آتا ساری رونے جی مزہ تا تاوے نا کہ کوئی حسین واسطے بھی روئے نا اوہ اپنی ماں ٹور ونجے بابا لگا ونجے برا لگا ونجے تے رونے اے تک یو ماں کتنا عظیم رشتہ ہے میرے امام نے ویکھیا سیدہ زینب سر دا دوپٹہ اتاریا ماں دی قبر دی مٹی پا رہیاں نے میرے امام نے کیا زینب مٹی کی کریں گی عرض کی تی لالا جی دھیاں دا لسا ساک ماں ہوندے دھیاں نو کوئی ٹھڈا لگے سٹ لگے جا کے ماما نال گل کر دیاں نے انج پیا لگ دے زینب مدینے تو دور ہوئے گی اکبر نہیں ہوئے گا قاسم نہیں ہوئے گا اونو محمد دی جوڑی نہیں ہوئے گی زینب کلی رہ جائے گی اور تے نظر کچھ نہیں آئے گا ماں دی قبر دی مٹی وے کے دل نو تسلیاں دے لوانگی دل نو تسلیاں دے لوانگی آئے ہائے ماں کتنا آئے ہائے سنیو نا سیدہ زینب کہندیاں کینے یارو جپھی مار کے ماں دی قبر اتے بی بی پاک زینب کرلان لگی اٹھ کے دیو پیار تے کرو ودیاں توڑی دھی مدینیوں جان لگی اے ماں دنیا دا دستورے دھیاں گھروں چل دیاں نے
मावां रुखसत कर दिया ने प्यार देंदियां ने अज ज़ैनब मदीने तो जा रही है ए मां मेहरबानी करना अपनी धी नू रुखसत करो ना